ہاں جی جنہوں نا یاد نہ ہوئے باواں تے پلیٹ نہ لکھ لیندے بھی بھول نہ جاواں تاکہ فرشتے ویکھ کے قبر چاکھن کہ انٹرنیشنل بغیرتا چشتیاں چو آیا ہے سچی گل کر رہے او بغیرتی دی مور نہ لگا میرے چن میرے بچے میرے مکھن بازو تے نام مت لکھو مصطفیٰ نے تے جانور نو چھیدن تو منع کیتا ہے اپنے جسم نو تے آپ نے کہا ضرب بھی نہیں لانی آج کتنے میرے بچے نے جڑے سپیلنگ لکھتے نے بازوان تے اور اپنے بازوان تے جناب پلیٹ مار کے تے بچھو بناؤندے نے اپنے ڈولیاں تے بچھو بناؤندے میں نے دسو بھی جڑا قبر چ بچھو والی بان لے کے جائے بچھواں آکھنا نہ بھی اپنا پیٹی پرایا ہون دو نہیں میرے کو سیدھیاں گلاں من تشبہ بقوم فہو من حضور نے فرمایا جنہاں نال پیار کرو گے جنہاں دی ریس کرو گے قیامت نو نہ دے جڑا بندہ بازواں تے بچھو بنا کے قبر تے جائے تے فرشتے آکھنا نہ بھی اوپرا اوپرا ہی لگدا ہے بولو نا اوپرا سمجھ دے نا وہ پنجابی آوندی ہے نا کیونکہ جویں جویں بندہ امیر ہوے نا اپنے پیو دادے والی بولی انہوں نفرت لگتی ہے دولت آن لاگ پہ نا تو بندہ پھر آندا ہے میرے میں پنجابی میں بات مت کرو میں اردو سپیکنگ اونلی انگلش سپیکنگ تو کسے اردو مین کر جمنا سی یا کسی انگلش مین کر جمنا سی تو نہ پنجابیاں جمدا میں سدھیاں گلاں کرنا بزرگو جیڑے بندے کو دولت آ جائے اپنے ماں پیو دی بولی چنگی نہیں سمجھ جیڑی قوم اپنے پیو دادے دی بولی نو پیڑا کہے انہیں نال دے گھر نو کٹا چنگا کہیں دولت دا نشہ ہے میریاں سدھیاں گلاں نے غصہ نہ کو کرے آجے تے جے کار بھی لو میرے کڑے تھے چنگچی رکشے چل دینے جیڑے تسی بہنا نہیں میں تقریر کر کے اللہ بیلی ہونا سچی گل میرے کو سدھیاں گلاں نے سچ آکھیاں پامبڑ مچدا تے جھوٹ آکھیاں کچھ نہیں پائی جتھے ہوئے ایک کملا انہوں سمجھاوے ویڑا جتھے ہوئے ویڑا کملا انہوں سمجھاوے ایسی مسجد بھی موبائل نہ ٹچ لگے رہی وہ ایک کار والے دے کول آن کے بندہ وہ دی گل سندا ہے کہ اپنی کردا ہے وہ دے ال ویندا تے جے او دے ال نہ ویکھیے تو آندا ایتھے لین کی آیا جدو دے گھر چاہو امام بخاری نے 6 لاکھ حدیث رسول زبانی یاد کی کتنی تے 7297 حدیثاں صحیح بخاری چ نقل کیتی او دے چنا لکھیا انما الاعمال بالنیات ہر عمل دا دار و مدار نیت ہے جڑا بندہ نماز سلام پھر کے فوراً موبائل کھولے سمجھو او دی نماز دے اندر کفیت سی کہ میں چھتی سلام پھرے تے موبائل ویکھاں کو کال تے نہیں آئی او دی ایک کفیت نماز چ بنی تسی کہو گے نماز کیویں بنی کیونکہ انہیں فوراً سب تو پہلے کام کی موبائل کھولے وہ دے اندر دے خیالات کی نے کہ کال نہ کہہ دیا حالانکہ حضور نے فرمایا جدو نماز پڑھ کے بگو وہی ذکر کرو وظیفہ کرو پھر دعا منگو پھر میرے تے درود پڑھو اللہ پاک بین منگیاں پھر سب کچھ عطا کر دے گا تے ساڑھے تے دعا مولوی مانگدا بھی ہویا جنازے دی تے 10 کو بندے مگر مہینہ 100 200 300 400 جنازے چوندا ہے کہ نہیں تے مولوی صاحب 10 منٹ لاؤں نا گرمی چ بندے پسینے نہ بھیجے ہون تے سلام پھر نا مولوی صاحب تے نبی پاک دے پڑھ دے سی نا تے صحابہ مگر کہندے کاش اج جنازہ میرا ہوندا تاڑے چ بھی کدی کسی نے کہا مولوی مگر تو تے سلام پھر کے پوچھ دے ایک دوجے نوں سلام آندا 2 منٹ مولوی اور کھلوندا تے میرا بھی پڑھ کے ہی جانا سی چلیو تہاڈی کفیت تے جنازے چ بھی انج دی تے پھر میت کیویں بخشی جائے گی دسو نا جدو پڑھن والیاں دی کفیت ہی آیا تے جڑی مدینے وچ کفیت سی میں آج تانوں 3 چیزاں سمجھاونیاں نبی نبی سارا جگ کرتا ہے اپنے اپنے رنگ وچ کرتا ہے مگر جو نبی کرتا کوئی کرتا ہے صحابہ سارا جگ کرتا ہے اپنے اپنے رنگ وچ کرتا ہے مگر جو صحابہ کرتے ہیں کوئی کرتا ہے کیوں